بسم اللہ الرحمن الرحیم۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں۔ جگتے بہاراں آئیاں، جگتے بہاراں آئیاں، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا۔ جگتے بہاراں آئیاں، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں۔ اور اجڑے وساون والا، روندے ہساون والا، دائی حلیمہ دیو بھاگ جگاون والا۔ اجڑے وساون والا، روندے ہساون والا، دائی حلیمہ دیو بھاگ جگاون والا۔ ایڈیاں شاناں والا، اونا جیدار کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں۔ صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ دوستو عزیز بھائیو، سماعت فرمانے والی پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اجدہ فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر جمعہ دی شان، جمعہ دی عظمت، جمعہ دی احکام انشاءاللہ بیان ہونگے۔ دعا کرو اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سانو ساریاں نو سن سنا کے اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر ایک پوری سورت نازل کیتی ہے، جس سورت دا نام رکھے ہے سورۃ الجمعہ۔ اس سورت دا نام جڑا اللہ نے سورۃ الجمعہ رکھے ہے تو معلوم ہوندہ ہے کہ جمعہ دی بہت بڑی شان ہے، فضیلت ہے، مقام ہے، مرتبہ ہے۔ اس واسطے میرے پیارے بھائیو، جمعہ والے دن جس طرح تسی ماشاءاللہ اہتمام کر دے ہو، اول وقت تشریف لے کے آندے ہو، اس تے ہمیشگی اختیار کرو، اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔
اور جڑے ساڑے بھائی کچھ سستی کر دینے لیٹ آندے نے اول وقت نہیں آندے انہاں واسطے دعا کرو اللہ انہاں نو بھی توفیق نصیب فرمائے ماشاءاللہ جمعے والے دن تسیں غسل کر کے اچھے کپڑے پہن کے خوشبو لگا کے مسواک کر کے وضو کر کے اول وقت مسجد اندر آندے ہو حاضری دیندے ہو اللہ تواڈی حاضری قبول و منظور فرمائے اے تواڈی حاضری انشاءاللہ فرشتیاں نے نوٹ کرنی ہے اور اللہ دے ہاں اے تواڈے نام بولے جانے نے تے انشاءاللہ اللہ پاک نے جنت پکی فرما دینی ہے آئیے ذرا توجہ کیجئے جمعے دی شان دے بارے جمعے دی عظمت دے بارے میں اللہ دے قرآن وچوں اور جناب محمد الرسول اللہ پیار محبت نال میرے نبی دا نام آوے درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان وچوں انشاءاللہ الرحمن میں بیان کراں گا آئیے ذرا توجہ کیجئے جمعہ آپ بھی شان والا تے جمعہ دا دن بھی شان والا حدیث میرے محبوب پیغمبر دی ابن ماجہ دے اندر حدیث پاک موجود ہے آئیے ذرا پیار محبت دے نال سماعت فرماؤ میرے اور تو خاتم محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا ان ھذا الجمعۃ ان ھذا الجمعۃ سید الایام واعظمها عند اللہ میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان سچا میرے نبی دا فرمان سچا میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ پاک نے جمعے والے دن نو سارے دنوں دا سردار بنا چھڑیا ہے حتیٰ کہ میرے محبوب پیغمبر نے فرمایا اے جڑے سال دے اندر دو عیداں والے دن آندے نے عید الفطر تے عید الاضحیٰ میرے محبوب پیغمبر نے فرمایا جمعے والے دن نو اینا دنہ اتے بھی سرداری حاصل ہے اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا جمعہ آپ بھی شان والا تے جمعے دا دن بھی شان والا ان دوسری حدیث سماعت فرما لینا سنن ابن ماجہ دی اندر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ مہراوی نے ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم هذا يوم عيد جعله الله للمسلمين میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہنے والیو رب سونے نے صرف مسلمانہ واسطے صرف اہل ایمان واسطے صرف مومنہ واسطے رب سونے نے جمعے والے دن نو عید دا دن بنا چھڑے ہے اللہ اللہ غور کرنا توجہ کرنا میرے نبی دا فرمان سچا میاں میرے نبی دا فرمان سچا جمعہ آپ بھی شان والا ہے تے جمعہ دا دن بھی شان والا ہے آئیے ذرا تیسری حدیث سن لینا اے بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے حضرت ابو ہریرہ راوی نے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے کتنی سونی گل کی تھی فرمایا نحن الآخرون
السابقون یوم القیامہ۔ میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہے نالیو رب سونے نے سانو دنیا تے سب تو آخر تے پیجے آئے تے قیامت والے دن جنت اندر سب تو پہلے پیجے گا۔ سبحان اللہ۔ میرے محبوب پیغمبر نے فرمایا دنیا دے لحاظ نال اسی سب تو آخر تے آئے تے جنت وچ جان دے لحاظ نال سب تو پہلے جاواں گے۔ ان وجوہات دے وچوں ایک وجہ میرے محبوب پیغمبر نے اے بیان فرمائی ہے۔ کیڑی وجہ ہے؟ وجہ کی ہے اللہ واللہ شان اس امت نو کیوں ملی ہے، اے مقام اس امت نو کیوں ملی ہے، اے مرتبہ اس امت نو کیوں ملی ہے، اے رفت اس امت نو کیوں ملی ہے کہ آئی سب تو آخر تے جنت اندر جائے گی سب تو پہلے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا ایک وجہ اے بھی ہے کہ رب نے دوجیاں امتاں اتے جمعہ دا دن پیش کیتا، ساریاں امتاں نے جمعہ دے دن تو انکار کر دیتا، سونے محمد دی امت نے جمعہ دا دن قبول فرما لیا۔ سبحان اللہ۔ اور اس امت نے اپنے آپ قبول نہیں کیتا، اللہ دے نبی دی حدیث تو معلوم ہوندہ ہے کہ رب نے خصوصی کرم کیتا ہے، رب نے خصوصی رہنمائی کیتی ہے، رب نے اس امت تے خصوصی فضل کیتا ہے، اللہ پاک نے رہنمائی کیتی ہے تے رب دی رہنمائی دے تحت اس امت نے جمعے والے دن نو قبول فرما لیا ہے۔ نبی دا فرمان سچا ہو میاں، نبی دا فرمان سچا فرمایا یوم الجمعۃ سید الایام وآزمہا عند اللہ۔ میرے محبوب پیغمبر نے فرمایا اے جمعہ آپ بھی شان والا تے جمعہ دا دن بھی بولو شان والا، اے جمعہ آپ بھی عظمتاں والا تے جمعہ دا دن بھی عظمتاں والا، اے جمعہ آپ بھی عظمتاں والا تے جمعہ دا دن بھی عظمتاں والا۔ آئیے ذرا غور کیجئے ہن چوتھی حدیث سن لینا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دی حدیث مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے، حضرت ابو ہریرہ راوی نے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خیر یوم طلعت فیہ الشمس یوم الجمعہ۔ میرے محبوب پیغمبر نے فرمایا سب تو بہتر دن جدوں سورج چڑھتا ہے وہ دن جمعہ دا ہوندا ہے۔ سبحان اللہ۔ کیوں؟ میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا فیہ خلق آدم، اس جمعہ والے دن رب نے سونے آدم نو پیدا فرمایا، وفیہ اہبتا، اور اس جمعہ والے دن رب نے جناب آدم نو زمین تے اتاریا، اللہ اللہ وفیہ تیبا علیہ، اور اس جمعے والے دن رب نے سونے آدم دی توبہ نو قبول فرمایا، وفیہ ماتا، اور اس جمعے والے دن جناب آدم علیہ السلام دنیا تو رخصت ہوئے نے، فرمایا وفیہ تقوم الساعۃ، اس جمعے والے دن قیامت قائم ہوئے گی۔ اور چھویں گل میرے محبوب پیغمبر نے کڑی فرمائی، فرمایا وما من دابۃ الا وہی مسیحۃ۔ جدو جمعے والا دن شروع ہوندہ ہے اے سورج طلوع ہون تو پہلے پہلے جتنے بھی اس کائنات دے اندر چوپائے نے او سارے ڈر دے رہندے نے، او سارے اللہ دے ڈر کولوں او خشیت دے نال لرز دے رہندے نے، او آندے نے کتے آج جمعے دا دن نے کتے قیامت دا دن نہیں نہ ہوئے۔ اللہ تے جدو سورج مشرق والوں نکل آؤندا ہے ادوں انہاں نوں
نو حوصلہ ہو جاندہ ہے ادو انہاں نو تسلی ہو جاندی آندے نے خیر صلہ ہے سورج مشرق والو نکلے ہے اگر مغرب والو نکل دا تے قیامت آ جانی سے اللہ واللہ تے میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہنا لیو وفیہ ساعت جمعے والے دن رب نے ایک ایسی گھڑی رکھی ہے جمعے والے دن رب نے ایک ایسا وقت رکھے آئے جمعے والے دن رب نے ایک ایسا ٹائم رکھے آئے اور جمعے والے دن رب نے ایسے لمحات رکھے نے ان لمحات دے اندر بندہ جیڑی بھی دعا کر دے رب یو دی دعا نو قبول فرما لیندہ ہے اے جمعے والے دن ایسیاں گھڑیاں رب نے رکھیاں خویاں نے اللہ واللہ رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون اللہ واللہ اگر میرے محبوب پیغمبر نہ ہوندے سانو جمعے دیاں شانہ کون دسدا اگر میرے محبوب پیغمبر رحیم نہ ہوندے سانو جمعے دیاں عظمتاں کون دسدا اگر محبوب پیغمبر ساڑے ہاتھی نہ ہوندے سانو جمعے دیاں شانہ کون دسدا سانو جمعے دا مقام تے مرتبہ کون دسدا میں پھر کیوں نہ پیار محبت دیاں بولیاں بولدا جاواں اچھی اچھی شان والے فلکاں تے جان والے سونی سونی شان والے فلکاں تے جان والے طٰہٰ دی شان والے فلکاں تے جان والے شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی درود گھلے رب بھی درود گھلے ویریاں دے پیراں تھلے چادراں وچھان والا چادراں وچھان والے فلکاں تے جان والے سونی سونی شان والے فلکاں تے جان والے اچھی اچھی شان والے فلکاں تے جان والے اور بڑا پیارا جملہ آ گیا تذکرے نعام تیرے ہندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے ایتاں سنان والے ایتاں سنان والے فلکاں تے جان والے سونی سونی شان والے فلکاں تے جان والے طٰہٰ دی شان والے فلکاں تے جان والے او شان تیری بلے بلے رب بھی درود گھلے ویریاں دے پیراں تھلے چادراں وچھان والے فلکاں تے جان والیاں اللہ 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 غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا فرمان سچا ہو میاں میرے نبی دا فرمان سچا فرمایا
یوم الجمعۃ سید الایام وآزمها عند اللہ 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 کائنات دے رہن آلیو جمعہ آپ بھی شانہ والا تے جمعہ دا دن بھی شانہ والا اللہ اللہ ایک حدیث پاک میرے ذہن دے اندر آ گئی میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا وہ لوگو جمعہ دا دن اینیاں شانہ والا ہے جمعہ دا دن اینے مقام والا ہے جمعہ دے دن اتنے مرتبے والا ہے اے جمعہ دے دن دیاں اینیاں شانہ نے کہ اس دن دی رات نو یعنی جمعہ دی رات نو میرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ جیڑا مومن جیڑا ایمان والا دنیا چھوڑ جاندہ ہے فوت ہو جاندہ ہے اللہ سونا انہوں عذاب قبر تو محفوظ فرما لیندہ ہے اللہ علیہ اتنی شان جمعہ والے دن دی آئیے ذرا غور کیجئے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون جمعہ آپ بھی شان والا تے جمعہ دا دن بھی شان والا بڑیاں قسمتاں والے ہو تسی اللہ تو انو جمعہ دی توفیق عطا کر دے بڑے مقدرہ والے ہو تسی اول وقت دے تسی آ جان دے ہو بڑے جناب والا بھلے لکھاں والے ہو تسی آئیے ذرا غور کیجئے جمعہ آپ بھی شان والا ہے تے جمعہ دا خطبہ بھی بڑی شان والا ہے آئیے ذرا توجہ کیجئے میرے اور تخاڑ محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا جمعہ دا دن تے شانہ والا ہے ہی ہے جمعہ والے دن جڑا خطبہ پڑھیا جاندہ ہے امام صاحب قاری صاحب خطیب صاحب ممبر تے کھڑا ہو کے جڑا خطبہ دن دینے او خطبہ انی عظمت والا ہے کہ اس خطبے نو سماعت کرن واسطے رب نے آسمانہ تو فرشتے بھیج دیتے نے اللہ واللہ اللہ اے جناب والا جمعہ دا خطبہ انہی شان والا ہے انہوں سنن واسطے اللہ سمانا تو فرشتے نازل کر دن دے اپنے کلو گل نہیں کر دا حدیث میرے محبوب پیغمبر دی آئیے ذرا توجہ کیجئے فرمایا کانا یوم الجمعات کانا علی کل باب من ابواب المسجد الملائکہ یکتبون الاول فالاول میرے محبوب پیغمبر نے فرمایا جدوں جمعہ دا دن ہوندے یا سورج چڑھ دے تے فرشتے آکے اللہ دے گھر دے دروازیاں تے کھڑے ہو جاندے نے مسجد دے دروازیاں تے کھڑے ہو جاندے نے تے پتہ کی کر دینے ہتھاں اندر کاپیاں لے لیندے نے ہتھاں اندر رجسٹر پھڑ لیندے نے نال پینسلاں تے پین پکڑ لیندے نے اللہ اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا یکتبون الاول فالاول میرے محبوب پیغمبر نے فرمایا اے فرشتے لکھ دے جاندے نے جڑا مسجد دے اندر پہلے داخل ہوندا ہے او دا نام پہلے لکھ دے نے جڑا دوجے نمبر تے داخل ہوندا ہے او دا نام دوجے نمبر تے لکھ لیندے نے جڑا تیسرے جناب والا نمبر تے داخل ہوندا ہے او دا نام تیسرے نمبر تے لکھ لیندے نے جڑی ترتیب نال لوکی آندے جاندے نے اے اسی ترتیب نال فرشتے نام لکھ دے جاندے نے تے گل بڑی پیاری آ گئی میرے محبوب پیغمبر نے فرمایا فائزہ جالا سلیمان
بڑی پیاری گل آ گئی میرے محبوب پیغمبر نے فرمایا اے جناب والا ادھروں اذان شروع ہوندی ہے تے ادھروں خطیب سب خطبہ دین واسطے ممبر تے بیٹھ جاندے نے میرے محبوب پیغمبر نے فرمایا جدوں ایک خطیب صاحب ممبر تے بیٹھ جاندے نے ادوں فرشتے اپنے رجسٹر بند کر لیندے نے اے فرشتے اپنی کاپیاں بند کر لیندے نے صحابہ عرض کر دینے سونے وجہ کیے اے فرشتے اپنے کم کاج کیوں سمیٹ لیندے نے میرے محبوب پیغمبر نے فرمایا انہاں نے خطیب دا خطبہ جو سننا ہوندا ہے اللہ اللہ اے خطیب جڑا خطبہ دیندا ہے جمعے والے دن ممبر تے کھڑا ہو کے اے سارے دا سارا خطبہ فرشتے غور نال سن دے نے ایمان والے ویکھنا کنیاں سونیاں اداواں رب نے تینوں نصیب کیتیاں نے اے جڑا تو خطبہ سن دے اے ایسیاں اداواں نے اے ایسا پیارا عمل ہے اے پیارا عمل رب دے فرشتے بھی کر دے نے اے ایسی پیاری خوبی ہے اے فرشتیاں والی خوبی ہے اے ایسی پیاری ادا ہے اے فرشتیاں والی ادا ہے میں قربان جاواں اللہ سونا آسماناں تو اے جناب والا جمعے دا خطبہ سنن واسطے فرشتیاں نو بھیج دیندے نے پھر مننا پوے گا جویں جمعہ آپ سونا جویں جمعے دا دن سونا اوویں جمعے دا بولو خطبہ وے کتنا سونا جمعہ دا خطبہ رب نے بنا چھڑے آئے آئیے ذرا توجہ کیجئے ابو داؤد شریف سے اندر حدیث پاک بڑی پیاری حدیث ہے میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا جمعے والے دن جڑا بندہ غسل کر دے اللہ واللہ اچھے کپڑے پہن دے اچھے کپڑے پہن کے خوشبو لگان دے اے تیاری کر کے اول وقت رب دے گھر آ جاندا ہے اے مسجد دے اندر اول وقت آ جاندا ہے میرے محبوب پیغمبر نے فرمایا تے رب دے گھر پیدل ٹر کے آندا ہے اللہ اللہ اپنے قدماں نال چل کے رب دے گھر دے اندر جمعہ پڑھن واسطے اول وقت آ جاندا ہے تے امام دے قریب ہو کے بیٹھدا ہے اس واسطے میں تانوں کہندا ہننا جڑا پہلے آوے او امام دے قریب بیٹھے جڑا پہلے آوے او پہلے اگلیاں صفاف جناب والا پر کرے جڑا پہلے آوے او پہلے اگے بیٹھے اللہ اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا غسل کر لیندا ہے اچھے کپڑے پہن لیندا ہے خوشبوواں لگا لیندا ہے اول وقت رب دے گھر آ جاندا ہے امام دے قریب ہی آ کے بیٹھ جاندا ہے اور غور نال خطبہ سندا ہے کسے نال گلاں نہیں کردا کسے نال گفتگو نہیں کردا پوری توجہ نال خطیب دیاں گلاں سندا ہے میرے محبوب پیغمبر نے فرمایا انہوں ہر قدم دے بدلے اللہ سونا ایک سال دے روزیاں دا تے ایک سال دے قیام دا ثواب عطا کر دیندے ایک کتنی پیاری بات جناب والا اللہ اللہ گویا کہ جڑا بندہ 50 قدم چل کے رب دے گھر اندر جمعہ پڑھن واسطے آندا ہے انہوں ایک جمعے دے بدلے 50 سالاں دے روزیاں دا تے 50 سالاں دے قیام دا ثواب ملدا ہے جڑا رب دے گھر اندر جمعہ پڑھن واسطے 100 قدم چل کے آندا ہے انہوں جمعے دے جناب والا بدلے انہوں خطبہ سنن دے بدلے 100 سال دے قیام دا تے 100 سال دے روزیاں دا ثواب ملدا ہے جڑا 150 قدم چل کے آندا ہے انہوں خطبہ سنن دے بدلے 150 روزے 150 سال دے روزیاں دا تے قیام دا ثواب ملدا ہے اللہ اللہ رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون جمعہ آپ بھی شان والا جمعہ دا دن بھی شان والا جمعہ آپ بھی شان والا جمعہ دا خطبہ بھی شان والا ایک میں حدیث پاک پڑھیے وہ بڑی پیاری حدیث پاک ہے اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا وہ
کائنات رہنا لیو جڑے بندے مسجد واسطے خاص ہو جاندے نے جڑے بندے رب دے گھراں واسطے خاص ہو جاندے نے جڑے بندے اپنیاں پکیاں ڈیوٹیاں لگا لیندے نے رب دے گھر واسطے مسجداں واسطے اپنے آپ نو خاص کر لیندے نے میرے نبی نے فرمایا اگر کبھی کبھار او بندے کسے کم دی وجہ تو مسجد وچوں غائب ہوندے نے تے انہاں دی کمی اللہ فرشتیاں دے ذریعے پوری کر دینے اللہ انہاں دی کمی پوری کرن واسطے اللہ فرشتیاں نو بھیج دیندے نے کائنات دے رہن والیو اے جامعہ مسجد عمر اللہ جدوں دی بنیے محترم حاجی عبدالغفار صاحب نے اس مسجد واسطے اپنے آپ نو خاص کر لیا محترم حاجی عدنان صاحب واسطے محترم حاجی عدنان صاحب نے اس مسجد واسطے اپنے آپ نو خاص کر لیا اس مسجد دے خادم صاحب انہاں نے اپنے آپ نو اس مسجد واسطے خاص کر لیا بھائی اکرم صاحب مسجد بنان والے اپنے آپ نو رب دے گھر واسطے خاص کر لیا میں گناہگار اپنے آپ نو اس مسجد واسطے خاص کیتا ہے تسی نماز پڑھ دے ہو تسی سارے آنے اپنے آپ نو اس مسجد واسطے خاص کیتا ہے نمازاں بھی پابندی نال پڑھ دے ہو جمعے بھی پابندی نال پڑھ دے ہو اے میرے بھائی ویڈیو بنان والے انہاں نے اپنے آپ نو خاص کیتا ہے مسجد دے کسے کام واسطے بھی جننے اپنے آپ نو خاص کیتا ہے جدوں کدیو مسجد نہیں آئے گا دی تھاں تے اللہ فرشتیاں نو بھیجے گا اے حدیث تو ثابت ہو رہا ہے اور بڑی مبارک بہادیاں کھڑیاں نے کائنات دے رہنا لیو اس رب دے گھر دا جڑا ہے نا ادھے نالوں زیادہ کم کمپلیٹ ہو گیا ہے یعنی جنہ کم مستریاں والا سی وہ سارا کم کمپلیٹ ہو گیا ہے اور فنشنگ والا کم باقی رہ گیا ہے اس موقع تے میں مبارک بہادیاں گا مسجد دی ساری انتظامیاں نو اللہ کے دعا کرو اللہ سنو سارے آنو اپنے گھر لئی قبول فرما لوے اللہ اے ماشاءاللہ حاجی عبداللطیف صاحب آئے ہوئے نے انہاں دا بھی بڑا حصہ ہے بھائی عبدالحمید صاحب حاجی صاحب انہاں دا بھی جتنا بھی میں ماشاءاللہ مرزا اکرم ٹھیکیدار صاحب جتنے بھی میرے ویر ہو تسی سارے ماشاءاللہ رب دے گھر نال مخلص ہو اللہ تہاڈا اخلاص قبول فرما لوے تے سانو بھی اللہ انہاں وچ شامل کر دے جنہاں نو اللہ نے قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کرنے اللہ آئیے ذرا توجہ کیجئے جمعہ آپ بھی شان والا جمعہ دا دن بھی شان والا جمعہ آپ بھی شان والا تے بولو جمعہ دا خطبہ بھی جمعہ دا خطبہ بھی شان والا ہن گل میں بڑی پیاری کرن لگا ہاں جمعہ آپ بھی شان والا بولو جمعہ آپ بھی شان والا جمعہ دا دن بھی شان والا جمعہ دا خطبہ بھی شان والا تے بولو جمعہ دی نماز بھی جمعہ دی نماز بھی شان والی اے جمعہ دی نماز اتنی شان والی ہے اس جمعہ دی نماز نو رب نے اپنا ذکر قرار دے چھڑے ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ اللہ نے کیا کیا ہے اللہ نے آکھیا ہے اے مومنو جدوں اذان ہو جاوے تے تسی کدھر آنا ہے اللہ دے ذکر والے اللہ دے ذکر تو کی مراد ہے نماز جمعہ دی مراد ہے اللہ میں قربان جاواں جمعہ آپ بھی شان والا تے جمعہ دی نماز بھی شان والی رب سونے نے جمعہ دی نماز نو اپنا ذکر قرار دے چھڑے ہے اجس جناب والا حالے بھی سمجھ نہیں آئی او میں تنو حدیث سنا دیواں میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ ایک جمعہ پڑھ لیندہ ہے اللہ اس جمعہ تو بعد پھر اگلا جمعہ پڑھ دے اللہ دے گھر دے اندر یا کے میرے محبوب پیغمبر نے فرمایا اے دو جمعہ دے درمیان بندے کلو کوئی غلطی ہو گئی بندے کلو کوئی خطا ہو گئی رب دی کوئی نافرمانی ہو گئی کوئی بھول چک ہو گئی کوئی خطا ہو گئی میرے محبوب پیغمبر نے فرمایا اے دو جمعہ دے درمیان جنیاں میں ختامہ ہو گئیاں اللہ ساریاں ہی معاف کر چھڑ دائے
اے جمعے دی نماز دی اتنی شان کائنات دے رہنا لیو نہ جمعہ آپ بھی سونا تے جمعے دی نماز بھی سونی جمعہ آپ بھی شان والا تے جمعے دی شان نماز بھی شان والی فرمایا فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ اللہ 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 غور کرنا توجہ کرنا ایک حدیث مسلم شریف دے اندر میرے سامنے آ گئی میرے محبوب پیغمبر نے فرمایا او جڑے جمعے دی نماز نہیں پڑھ دے او جڑے جمعے والے دن مسجد اندر نہیں آن دے اپنے گھراں وچ ہی بیٹھے رہندے نے اپنی دکاناں تے بیٹھے رہندے نے اپنے بزنس تے بیٹھے رہندے نے میرے آقا فرماندے نے میں محمد دا دل کر دے صلی اللہ علیہ وآلہ وسلم کہ میں مسلح تے کسے اور نو کھڑا کر جاواں تے میں محمد چلا جاواں اینا سمینا دے کرانو اگلا دیواں اینا دیاں دکانانو اگلا دیواں اینا دے کاروبار نو اگلا دیواں اینا دی بزنس نو اگلا دیواں جڑے جمعہ چھڑ کے اپنے کرام در بیٹھے رہندے نے جڑے جمعہ چھڑ کے اپنیاں دکانہ تے بیٹھے رہندے نے اللہ واللہ ثابت ہو گیا جمعہ آپ بھی شان والا ہے تے جمعہ دی نماز بھی بڑی شان والیے اللہ واللہ جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال یاد تا جمعے دی نماز نو پڑھن دیاں کہہ دیو جے دل وچ تانگاں لگیاں جے دل وچ تانگاں لگیاں جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال یاد تا جمعے دی نماز نو پڑھن دیاں اے جمعے والا عمل بڑا پیارا اے جے پڑھیے نا جمعہ تے نہیں گزارا اے جمعے والا عمل بڑا پیارا اے جے پڑھیے نا جمعہ تے نہیں گزارا اے ہون چھڑ دے گلاں او ویرا ہون چھڑ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں تو پال یاد تا جمعے دی نماز نو پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال یاد تا جمعے دی نماز نو پڑھن دیاں اللہ واللہ اللہ ہو جڑا جمعے دی نماز اداندا اے اوتے بڑا اجر ثواب رب کولوں پاندا اے ہو جڑا جمعے دی نماز اداندا اوتے بڑا اجر ثواب رب کولوں پاندا اے او بڑیاں سونیاں گھڑیاں او بڑیاں سونیاں گھڑیاں رب نو راضی کرن دیاں او بڑیاں سونیاں گھڑیاں رب نو راضی کرن دیاں تو پال یاد تا جمعے دی نماز نو پڑھن دیاں قرآن دی گل من بڑا پیارا جملہ آ گیا قرآن دی گل من رب دے کولوں ڈریا کر سونے پاک نبی تے رج کے درود پڑھیا کر قرآن دی گل من رب دے کولوں ڈریا کر سونے پاک نبی تے رج کے درود پڑھیا کر ہن چھڑ دے گلاں ہن چھڑ دے گلاں جمعے تو پیشاں پیشاں ہٹن دیاں تو پال یاد تا پنج نمازاں پڑھن دیاں تو پال یاد تا جمعے دی نماز نو پڑھن دیاں اللہ واللہ اللہ رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا یا
ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ اللہ، اور بڑی پیاری گل آ گئی، میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ صرف 3 جمعے لگاتار جان بوجھ کے چھوڑ دیندہ ہے۔ کنے جمعے؟ صرف 3 جمعے۔ اللہ اللہ لوگوں اپنے گھر نظر مارو، اپنے گھر چاتی مارو، کتے توڑا پائی بے نمازی تے نہیں، کتے توڑا پائی جمعے دا تارک تا نہیں، کتے توڑا دوست، کتے توڑا یار، کتے توڑی اولاد، کتے جناب والا والدین وچوں کوئی جمعے دا تارک تے نہیں ہے، نمازاں چھوڑن والا تے نہیں ہے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ صرف 3 جمعے لگاتار چھوڑ دیندہ ہے، اللہ سونا او دے دل تے مہر لگا کے اللہ انہوں غافلان دے اندر لکھ دیندہ ہے۔ اور جڑے غافل ہوندے نے او جنت نہیں جان گے، جڑے غافل ہونگے او رب دی جنت نہیں جان گے، جڑے غافل ہونگے او رب دی رحمت دے حقدار نہیں ہونگے، جڑے غافل ہونگے او رب دی بخشش دے حقدار نہیں ہونگے، جڑے غافل ہونگے او اللہ دے فضل و کرم دے حقدار نہیں ہونگے۔ اس واسطے لوگوں غافلان دی لسٹ وچوں اپنا نام کٹوا لو، جمعے کدی نہ چھڑے کرو، نمازاں کدی نہ چھڑیاں کرو، بڑے شوق نال بڑے ذوق نال رب دے ذکر والے آگے کرو۔ فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا، کائنات دے رہنا لیو، گل دور نہ چلی جائے۔ میں بلا کی عرض کر رہا سا، جمعہ آپ بھی شان والا ہے تے جمعہ دا دن بھی شان والا ہے تے جمعہ دا خطبہ بھی شان والا ہے تے بولو جمعہ دی نماز بھی، جمعہ دی نماز بھی شان والی ہے۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا، کائنات دے رہنا لیو، جمعہ جمعہ آپ شان والا، جمعہ جمعہ دی نماز شان والی، اوہ جمعہ دن دے کچھ مخصوص عمل نے، او عمل بھی بڑی شان والے نے۔ اللہ پاک دی قسمیں، اللہ اللہ میں جس ویلے سورۃ کہف دی تلاوت پیا کردہ ساں، اج نماز پڑھن تو بعد اتنا لطف آریا سے دل کردہ سی ہر دن جمعے والا ہندہ، دل کردہ سی ہر روز جمعے والا ہندہ۔ اللہ اللہ جمعے دا دن ہووے، سامنے قرآن ہووے، سورۃ کہف دی تلاوت ہووے، بڑے مزے ہوندے جے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا وہ جمعے والے دن سورۃ کہف دی تلاوت کریا کرو، جڑا جمعے والے دن سورۃ کہف دی تلاوت کردہ ہے، اوندے جمعے تک اللہ پاک دے لئی نور دا اہتمام کر دیندہ ہے۔ سبحان اللہ، ایدے واسطے نور ہی نور ہوئے گا، ایدے واسطے روشنی ہی روشنی ہوئے گی، ایدے واسطے جناب والا ضیاء بن جائے گی۔ کانا لہو ضیاءن، میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا سورۃ کہف پڑھ دے اگلے جمعے تک دے واسطے روشنی دا اللہ اہتمام کر دیندہ ہے۔ اور ایک حدیث دے اندر میرے محبوب پیغمبر نے فرمایا گل بڑی پیاری آ گئی، جامعہ مسجد عمر دے غیور نمازیہ جمعہ دا دن ہووے سورۃ کہف دی تلاوت ضرور کریا کر۔ میرے محبوب پیغمبر نے فرمایا اگر سورۃ کہف دی تلاوت کریں گا تیرے سینے تو لے کے تیرے چہرے تو لے کے جنہ فاصلہ رب دے گھر بیت اللہ تک ہوئے گا، اللہ تیرے واسطے انہیں نور دا اہتمام فرما دے۔ سبحان اللہ، جمعہ آپ بھی شان والا تے جمعہ والے دن دے مخصوص عمل بھی بولو شان والے۔ اللہ واللہ ایک اور بڑا عمل ہے، میرے محبوب پیغمبر نے فرمایا فَأَقْصِرُوا عَلَيَّ فِيهِ صَلَاةٍ، میرے محبوب پیغمبر نے فرمایا جمعہ دا دن آ جاوے تے کثرت نال میرے تے درود پڑھیا کرو، انج تے ہر ویلے ہر دن ہر صبح ہر شام ہر گھڑی نبی تے درود پڑھیا کرو۔
لیکن میرے نبی پاک دا ایک ذوق ہے, میرے نبی پاک دا ایک شوق ہے, میرے نبی نو رب نے دسیا ہے. اللہ اللہ ہے میرے محبوب پیغمبر, جیڑا تیرا امتی جمعے والے دن تیرے تے بہتا درود پڑے گا, میں رب او دے نال بہتیاں محبتاں کرانگا, میں رب او دے نال بہتا پیار کرانگا. اس واسطے جمعے والے دن دا بڑا پیارا عمل جے, جمعے دا دن آ جاوے تے کسرت دے نال میرے نبی تے درود پڑیا کرو. اللہم صلی علی محمد, اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. جمعہ آپ بھی پیارا, جمعہ دا دن بھی پیارا, جمعہ دا خطبہ بھی پیارا, جمعہ دی نماز بھی پیاری. تے جمعہ والے دن اے جڑے دو عمل نے نا, چلو باقی عمل نہیں کر سکتے, اے کچھ عمل تے جمعہ دی نماز نال مختص اپنے آپ ہی ہو جاندے نے, جس طرح غسل کرنا, نئے کپڑے پہننا, خوشبو دا اہتمام کرنا, مسواک لگانا, اے تے ایسے عمل نے نا کہ جمعہ دی نماز دی وجہ تو یہ عمل کرنے ہی کرنے نے. لیکن اے جڑے دو عمل نے نا, انہاں تے بھی پابندی ضروری کرو. ایک جمعے والے دن سورۃ کہف دی تلاوت کریا کرو, ایک جمعے والے دن رج رج کے نبی تے درود پڑھیا کرو. آکھو سبحان اللہ, اللہ اللہ اللہ. غور کرنا, توجہ کرنا. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, میرے نبی دا فرمان بھی سچا تے رب دا قرآن بھی سچا. اللہ اللہ. جمعہ آپ بھی شان والا, جمعہ دا دن بھی شان والا, جمعہ دا خطبہ بھی شان والا, جمعہ دی نماز بھی شان والی. تے جمعہ والے دن میں قربان جاواں, کچھ مخصوص عمل بھی شان والے. اور ایک میں بڑی پیاری گل کران, اللہ اللہ. جمعے والے دن جڑیاں اول گھڑیاں رب نے بنائیاں نے, جڑیاں پہلیاں ساتاں رب نے بنائیاں نے, اے گھڑیاں تے اے ساتاں اے بھی بڑیاں شان والیاں نے. میرے محبوب پیغمبر نے فرمایا, بخاری اندر حدیث ہے, آپ فرماندے نے ممبر دے اتے خطیب دے کھڑا ہون تو پہلے جڑا ٹائم ہے انہوں اول ٹائم کہندے نے. اس ٹائم دے اندر بھی جڑا سب تو پہلے روندے, میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ انہوں ایک اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندا ہے. جڑا دوسرے لمحے ہوندے, اللہ انہوں ایک گائے دی قربانی دا ثواب عطا کر دیندا ہے. او جمعہ آپ بھی سونا تے جمعہ دیاں اول گھڑیاں بھی سونیاں. میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا تیسری گھڑی ہوندے, اللہ انہوں ایک مینڈے دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. جڑا چوتھی کھڑی ہوندا ہے, اللہ انہوں ایک مرغی دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. جڑا پنجویں کھڑی ہوندا ہے, اللہ انہوں ایک انڈے دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. اللہ اللہ. ایک میں نے گل یاد آ گئی, ایک جنابے والا بندے نے نا, انہیں کیا کوشش کریے مولوی صاحب نو پھسائیے, نو کوئی ایسا سوال کریے کہ جڑا سوال دا جواب انہوں نہ ہوندا ہوئے. کہنے لگا مولوی صاحب انڈا حلال ہے کہ حرام؟ مولوی صاحب نے کہا جی انڈا حلال ہے, ادھر کڑا شک ہے. کہنے لگا کوئی دلیل دیو, نبی پاک نے دی حلت دے بارے کوئی حکم فرمایا ہوئے. اللہ اللہ. علماء نو بھی اللہ ذہن دیندہ ہے, علماء نو بھی اللہ عقل دیندہ ہے, اللہ علماء نو سمجھداری دیندہ ہے, علماء دی اللہ حفاظت کرے. او میاں اے رونقاں علماء دے نال جے, اے دین والے ہاں دے نال رونقاں جے, اے خوشیاں علماء دے نال جے. علماء دی قدر کریا کرو, دین والے ہاں دی قدر کریا کرو. اللہ اللہ. عالم صاحب نے, مفتی صاحب نے, خطیب صاحب نے آکھیا اگر انڈا حرام ہوندا تے انڈے دی قربانی دا ذکر کدی بخاری اندر نہ ہوندا. اللہ اللہ. آئیے ذرا توجہ کیجئے, بات دور نہ چلی جائے. اللہ اللہ. آج جمعے والے دن دینا دو ایسے مسئلے جڑے دسنے بہت ضروری نے. اللہ اللہ. میں دسنا چاہنا, میرے محبوب پیغمبر نے فرمایا جدوں خطیب خطبہ دے رہا ہوئے تے تسی مسجد دے اندر آ جاؤ تے 2 رکعتاں پڑھ کے بیٹھو, ایویں نہ بیٹھو. تے دوسرا مسئلہ میرے محبوب پیغمبر نے فرمایا اور جمعے دیاں 2 رکعتاں نے نا, میرے محبوب پیغمبر نے فرمایا جن نے 1 رکعت بھی پا لئی انہوں ساری نماز دا ثواب مل جائے. مسئلہ کی ثابت ہویا, جن نے 1 رکعت بھی نہ پائی انہوں پھر پوری زور دی نماز پڑھنی پینی, وہ دی جمعے دی نماز نہیں ہوئے گی.
جنہیں ایک رکعت بھی نہ پائی. یہ مسئلہ ذہن چ رکھ لو جڑے پائی لیٹ ہوندے نے نا یہ نہ واسطے خصوصی مسئلہ ہے. اللہ کو لیٹ نہ آیا کرو, اول ٹائم تے آیا کرو, کوشش کری کرو اللہ تہاڈا آنا قبول فرمائے. اگر ایک رکعت بھی تسی نہیں نہ پائی جمعے دی تے پھر پوری زور دی پڑھنی اٹھ کے, پھر تہاڈا جمعہ نہیں ہویا. تے جے ایک رکعت بھی پا لئی تے انشاءاللہ جمعہ بھی ہو جائے گا, رب رحمتاں بھی کر دے گا. اللہ واللہ ایک میرے بھائی نے کیا اے شعر ضرور سنا دیا جے اجڑے تسی اس دن سنائے سن قبر دے بارے. قبر نو اڈکانے تے رہندیاں نے تیریاں, قبر نو اڈکانے تے رہندیاں نے تیریاں, قبر نو اڈکانے تے کلا ایتھے آیا ہے تے کلا ایتھوں جانا ہے. تیاں پتاں تیریاں کم نہ آنائی, جنہ لئی تم کرے نائے اے روز ہیرا پھیریاں. قبر نو اڈکانے تے رہندیاں نے تیریاں, کری نہ تمان کدی حسن سے جوانی دا, زندگی تیری جویں بلبلائے پانی دا. تیریاں تے بندیا اے ساواں بھی نہیں تیریاں, تیریاں تے بندیا اے ساواں بھی نہیں تیریاں. قبر نو اڈکانے تے رہندیاں نے تیریاں, زندگی دا بھروسہ نہیں ویرا کھڑی پل دا, کرنا ایمان بھلا دس کیڑی گل دا. میاں آج تو بڑا نہ ڈر ہو کے جمعے چھڑ دینا, نمازاں چھڑ دینا. میں پوچھنا چاہنا تینوں کس چیز دا مانے, زندگی دا تے بھروسہ کوئی نہیں. اللہ دعا کرو اللہ سانو سارے انو اپنے نیک بندے اندر شامل فرما لوے. زندگی دا بھروسہ نہیں ہو ویرا کھڑی پل دا, کرنا ایمان بھلا دس کیڑی گل دا. موت فرشتہ نے تے موت فرشتہ نے تے مار دائی پھیریاں, قبر نو اڈکانے تے رہندیاں نے تیریاں. دعا کرو اللہ سانو قبر حشر دی تیاری دی توفیق عطا فرمائے. تے جے اگر صحابہ نال پیار نہ ہویا, نبی دے اہل بیت نال پیار نہ ہویا تے پھر بھی قبر ساڑی کامیاب نہیں ہوئے گی. میرے پیارے بھائیو اگر قبر حشر آخرت کامیاب کرنا چاہتے ہو پھر نبی دے صحابہ نال پیار کرنا ہوئے گا, نبی دے اہل بیت نال پیار کرنا ہوئے گا. اگلا جمعہ انشاءاللہ نبی دے صحابہ دی شان تے ہوئے گا. سارے بھائی ٹائم نہ لاؤ گے نا انشاءاللہ, ہاں انشاءاللہ ٹائم نہ لاؤنا ہے تے اللہ دے کارنال ماشاءاللہ خدمت واسطے پیسے جیب وچ پا کے آئے کرو. اللہ تہاڈا آنا قبول فرمائے.